اب نیکسٹ ہیں ہمارے جناب سید مدد علی شاہ صاحب۔ شاہ صاحب، 5 منٹ، جیسے جناب، تعمیل ہووے جی۔ جیسے مجھے کہا گیا ہے۔ جناب اسپیکر، السلام علیکم۔ Thank you sir. ضلع گجرات، تحصیل کھاریاں دا اک شہر ہے لالہ موسیٰ، لاہور پنڈی جی ٹی روڈ تے واقع ہے۔ نیشنل ہائی وے اتھارٹی نے تقریباً لالہ موسیٰ شہر دی جی ٹی روڈ اتے جیہڑی حدود ہے، 3 کلومیٹر دے سٹریٹ لائٹس لائیاں نیں۔ مہربانی فرما کے این ایچ اے اتھارٹی دے افسران نوں ہدایت کیتی جاوے کہ اوہ سٹریٹ لائٹس بند پئیاں نیں پچھلے کافی سالاں توں، جلائیاں جان اور شہر دی حدود دے اندر نیشنل ہائی وے اتھارٹی نے جی ٹی روڈ دے دونوں اطراف گندے پانی دی نکاسی واسطے نالے بنائے نیں، جیہڑے کہ تہہ توں لے کے آخر سرے تک گندگی نال بند نیں۔ نیشنل ہائی وے اتھارٹی دے افسران نوں ہدایت کیتی جاوے، اوہ نالے صاف کرائے جان۔ نمبر 2، اساتذہ دی سکولاں وچ کمی ہے۔ مہربانی کر کے جناب اسپیکر، روز حلقہ توں لوگ آ کے شکایت کردے نیں کہ شاہ جی، فلاں پرائمری سکول وچ اساتذہ دی کمی ہے، فلاں مڈل سکول وچ اساتذہ دی کمی ہے۔ تو جناب اگے اور جناب دی وساطت نال وزیر اعلیٰ صاحبہ اگے میری درخواست ہے کہ اساتذہ دی کمی پوری کرن واسطے نویں بھرتی کیتی جاوے اور تبادلیاں تے پابندی دا خاتمہ کیتا جاوے۔ میں جناب دا بہت شکریہ ادا کرنا کہ تساں وقت دتا جی۔